اللہ تبارک و تعالی نے فرمایا بندے دے دل دے اندر چل یار 99 پہلے ہو گئے 100 قتل پورے کر دیواں جدو 100 قتل مکمل ہو گئے پھر دل دے اندر خیال پیدا ہویا یار مر جانا ہے ایک دن اللہ دی بارگاہ دے اندر پیش ہونا ہے جدو رب پوچھے گا تے کی جواب دیواں گا دوبارہ دل دے اندر خیال پیدا ہویا 99 100 قتل کرن تو بعد دل دے اندر دوبارہ خیال پیدا ہویا یار چلو چلیے اللہ نو منا لئیے رب نو منا لئیے مر جانا ایک وقت دنیا چھوڑ کے میں دنیا تو ٹر جانا ہے ایک اللہ والے دے کول گیا کہندا یار 100 قتل کر چکیاں پتہ نہیں رب میں نو معاف کرے گا یا نہیں کرے گا دسن والے نے دسیا رب دی رحمت بڑی وسیع ہے معافی منگنا تیرا کم ہے معافی دینا پاک پروردگار عالم دا کم ہے تو صرف معافی منگن والا بن جا اللہ تیرے گناہاں نو معاف کر دے گا اکھے یار معافی کیویں ملے گی اس نے دسیا جناب فلاں بستی دے اندر اللہ والے رہندے نے جڑے اللہ دا ذکر کر دے نے خالق کائنات دا ذکر کر دے نے انہاں دے کول چلا جا رب دی بارگاہ دے اندر معافی مانگ لے میرا رب تینوں معاف کر دے گا ہن او بندہ چلدا جا رہا تے چلدا جا رہا راستے دے اندر میرے نبی نے فرمایا موت دا فرشتہ بھی آ گیا ہائے ہائے موت دا فرشتہ بھی آ گیا تے جب روح جسم انصری تو پرواز کر گئی ہن رحمت والے فرشتے بھی آ گئے تے زحمت والے فرشتے بھی آ گئے رحمت والے فرشتیاں نے کیا جناب اسی دی روح نو لے کے جاواں گے عذاب والے فرشتیاں نے کیا اسی روح نو لے کے جاواں گے اکھے کیوں جناب سنا 99 100 قتل کر کے آیا ہے لہذا اسی دی روح نو لے کے جاواں گے جڑے رحمت والے فرشتے سن انہاں نے کیا یارو بے شک 100 قتل کر کے آیا ہے لیکن اللہ دی بارگاہ دے اندر توبہ کرن واسطے جا رہے اسی لہذا رحمت والے فرشتیاں نے کیا اسی لے کے جاواں گے ہائے ہائے رحمت والے فرشتے بھی جھگڑ رہے عذاب والے فرشتے بھی جھگڑ رہے رب العالمین خالق کائنات نے فرمایا فرشتو زمین نو ناپونا اگر زمین دی جناب نیک لوگاں دے قریب ہے اگر زیادہ فاصلہ جناب تھوڑا جیا فاصلہ نیک لوگاں دے قریب ہے پھر رحمت والے فرشتے لے کے جان گے اگر جناب نیک لوگاں دے کول ادا فاصلہ زیادہ ہے پھر جناب عذاب والے فرشتے لے کے جان گے ادھر دے جو فرشتیاں نے زمین نو نہ پیا اللہ زمین نو نہ پیا اللہ نے حکم دیتا ہے زمین سمٹ جا نیک لوگاں دے قریب ہو جا جدو زمین نو نہ پیا گیا ہے او بندہ نیک لوگاں دے قریب سی میرے پاک پروردگار عالم نے فرمایا اے عذاب والے فرشتے ہو اے دی روح تساں نے نہیں لے کے جانی ہے اے دی روح تے رحمت والے فرشتے لے کے جان گے ہائے ہائے اس واسطے میاں صاحب فرماندے نے کہ ایک گناہ میرا ماں پیو ویکھے تے دیوے دے سے نکالا اے لکھ گناہ میرا مالک ویکھے تے او پردے پاون والا پتہ چل گیا جناب جڑا ولیاں دی بارگاہ دے اندر جائے گا ولیاں دے قریب ہوئے گا نیک لوگاں دے قریب ہوئے گا میرا رب او دی بخشش اور سو بولو ذرا بخشش اور مغفرت فرما دے گا آج لوگ اعتراض کر دینے جناب تسی کیوں جان دے ہو ولیاں دے دربارتے میں کیا صرف اسی نہیں جانے پڑھ ذرا سورہ کاف آئے ہائے سورہ کاف دی تلاوت کرنا ادھر اللہ دے ولی اللہ دا ذکر کرن واسطے نکلے نے جناب نال کتے
کتا بھی نال ہے، کتا بھی چلدا جا رہا۔ اللہ دے ولیاں نے کہا کتیاں اسی دے اللہ دا ذکر کرانگے، تو بھونکے گا، شور مچاویں گا تے دقیانوس بادشاہ دے لوگ آ کے سانو پکڑ کے لے جانگے۔ اس کتے نے اللہ دی بارگاہ دے اندر دعا کی تھی، مولا مینوں بھی زبان عطا فرمانا، اے سونیا ربا مینوں بھی قوت گویائی عطا فرمانا۔ اللہ نے کتے نو قوت گویائی عطا فرمائیے۔ کتا ولیاں نو جواب دے کے کہندا ہے میں کتا ضرور ہاں پر ولیاں دا تابعدار ہاں۔ ہائے ہائے، کتا ضرور ہاں پر ولیاں دا تابعدار ہاں، حبدار ہاں، ولیاں نال پیار کردا واں۔ اکھے کتیا تو بھونکے گا، شور مچاویں گا تے کتے نے جواب دیتا ہے کہندا نہ میں بھونکاں تے نہ میں ٹوکاں تے نہ میں شور مچاواں، ولیاں دے لڑ لگ کے میں وی تے متا میں وی بخشیا جاواں۔ ہائے ہائے، کتاؤں کے ولیاں دے لڑ لگے آئے۔ اللہ نے قرآن پاک دے اندر او دا بھی ذکر کیتا ہے۔ ادھر جناب غار دے اندر اللہ دے ولی آرام پہ کر دینے، رب دا قرآن کہہ رہے ہیں وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَسِيرِ۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں کتا جناب ولیاں دے غار دے باہر اپنیاں لتاں نو پھیلا کے بیٹھیا ہویا ہے۔ ہائے ہائے، سارے کتے ہو سکتے ہیں جہنم دے اندر چلے جان، لیکن جڑا ولیاں نال لگ گیا ہے، جڑا انہاں دی خدمت کردہ رہا ہے، جڑا انہاں نال وفاداری کردہ رہا ہے، رب العالمین نے فرمایا ہے کتا لیکن ولیاں نال محبت کیتی ہے، بروز قیامت میرا رب اس نو بھی جنت دا حقدار بنا دے گا۔ ہائے ہائے، بولو ذرا پیار نال سبحان اللہ، اچھی آواز نال بولو سبحان